روندے پے ہو، میری گل سن دے پے ہو. یہ بھین بھرا مشورہ کر رہے ہو. دکل باب ہوئے حسین دروازے دے بیر، ولید دا سپاہی خط چاہی کھڑے کہ خط گنو. ولید دیتا ہے، امام فرمیندے نے اپنے کول رکھ، یا دے تحریر پڑھو تے صحیح. امام آدھے تو سن اتھا لکھ دے رہے ہو، میں اتھا پڑھ دا رہی ہوں. اگر شک ہوئی تو خط کو مٹھی چ بند کر، میں تے کو تحریر پڑھ کے سناواں. میں جاندا کیا لکھا ہے. ولید آدھے کلا آسیں، امام آدھے کلا آسیں. تساں سنے جملہ؟ ولید دا سپاہی پیا دے، ولید حسین کو پیا دے کلا آویں. ٹھیک ہے نا؟ یہ تو کو پتہ ہے جو کہیں دی وجہ تو آدھا پیا جو کلا آویں. حسین دے نال ہی پیو جی علی ہے نا جنے کو زمانہ ڈردا ہے نا. کلا آویں حسین کے کلا آسیں. تساں سنے جملہ؟ شبیر دا قدم مندے رہے، بھین بھرا تو دیکھ کیا دیئے ولید دا سپاہی کے پیاد آئی کلا آویں. امام آکھے ہاں، بی بی دے نا. کیوں بہن خطرہ کیڑے؟ بی بی دی حسن دا کفن پہ بھول گئے. میرا دا جنازہ میں کو جا یاد ہے، کلا نہ منجا دے سن. یہاں بے گالے ہوں میں دے دا پیا تقریباً ہر اکھ پر نمے سارے روانی آئے ہو. میرا تا نوکری اللہ دا ہے نا، کوشش کریں نا عقیدت خلوص نہ نوکری دیواں. حسین دیئے مقبول فرمامن. میرا دا دامن آپ کیا دکھڑیے نہیں، کلا نہیں. او کو گھنوان جے کو میں دیکھا میری زمانے تے تک نہیں پہنچی. جیڑا بندہ کسے دا کوئی ہاتھ نہ پہ دامن پکڑے تو اسے دے منہ دو دے دے نا. میں تھوڑی نہ گل کریں نا پہ تھوڑا دے دے کریں تو سارا دے پاسے مخاطب ہوں مجلس پڑھ رہے ہیں نا. کیویں نا نہیں. عالیہ میں بھی دامن نہ پی کھڑی ہے حسین دا، دے دی کھڑی ہے باب الحسین دو. جڑے سمجھ گئے سرکار مولا عباس دا لقب ہے باب الحسین. جویں حضور فرمائندے جو میں علم دا شہر تے علی ہوں دا در ہے، ایویں باب الحسین حسین دے در دا نا عباس ہے. دے دی عباس دے دروازے تو ہے. منظر کہہ دیتے بھائی جان، فضل دی ماں سین لبابا خاتون منظر دیتے رومنے شروع کیتے سے. عباس آدھے روندی کیوں ہے؟ بیوی آدھے تو پتر نال پیار کر. بابا جڑے باہر والے سپیکر ہیں نا باہر والے انہاں دا آواز تھوڑی ڈاؤن کرو. عباس روندا ڈٹھے. فضل دی ماں کیوں روندی؟ بیوی آدھے تو تے پتر نال پیار کر. تے کو کیا پتا اس ٹائم مدینے دے حالات کیا ہیں. عباس آدھے کیا ہو گئے؟ جیتے کو روئے میں کو رسا میں بدلا گنا. بیوی آدھے کہندے کو بدلا گن سے جنہ کو دیکھ کے میں روندی کھڑی ہوں تے آپ ہی روندے کھڑے. کون روندے کھڑے؟ سین لبابا خاتونہ دیا عالیہ بی بی تے حسین. چاچا سے میں کو ممبر کی قسم ہے کوئی وکھرا پیار ہے عباس کو بہن براون ڈال. فضل سینے دہانا اتنا جلدی اٹھے، فضل مٹی تے جھڑ پہ، فضل بھول گئے. عباس تکھا دوڑے. جوانی نصیب ہوئی امام زمانہ تھوڑی محافظت فرماوے. جی بسم اللہ. یہ جڑے ٹائم دا جملہ پڑھدا پہ مرحوم آغا حسین بکھر علی وڈے آغا حسین وہ جملہ پڑھ دے ہوندے ہیں. یہ ٹائم مغرب و عشاء دیا نمازاں پڑھی چکے ہیں، کافی اندھیرا ہو گیا ہے. دوئے بہن بھرا اپنے سہنج کھڑے. عباس ابالا ٹرے اندھارا ہے نا. امام تا جان دا ہوندے، امام کو تو پتہ ہے. عباس اتنا جلدی ہے نا مٹی تے آ کے بہ گئے. اندھیرا ہے.
ایک ہاتھ رکھا اس بی بی دے قدموں تے، ایک حسین دے قدموں تے. عالیہ بی بی بھائی جانی میں جھوک کے دٹھا ہے کہ میرے پیر دے ہوتے کوئی ہاتھ تھے. بی بی میں جھوک کے دٹھے تھے، ہاتھ کو پہچانے سے جو عباس داد تھے، دامن چھوڑ کے آگے ہون لگا ہوا میرے پردہ نظام میں نہ گئے. جدے آواز تے میں کو نیدر آندی تو میں صدقے تھی ماں ہن بے شک لگا ہوا. عباس اٹھی نا، عباس اٹھا، بی بی حکم. بی بی آدھی عباس سر جھکا کے دے جی سین. بی بی آدھی عباس حسین کو سر تو لے کے پیروں تک دیکھ. سر جھکا کے دے بی بی میں ہمیشہ ایویں دے دا جی میں کاری قرآن کو دے دے. بی بی آدھی آگے دے دیں اپنی مرضی نہ، آج میری مرضی، آج میرا حکم ہے دیکھ. عباس سر تو لے کے پیروں تک لکھے. بی بی آدھی ولا غور نہ دیکھ، بے داغ دے دی پئیاں، بے داغ تیرے کل گھنساں. عباس مٹی تے بہ گیا، ہاتھ بن کے دے وعدہ ہویا میں بے داغ دیساں. تساں بھیڑ بھیرا میرے نال وعدہ کرو، یہ جملے ہر میدانی چاکسو. اگر پابندی نہ لگی تیری چادر دے گا میں نا، تیرے حسین دے گا میں نا. جی بسم اللہ. ہن بے شک چلے ونجو، میں مطمئنہ دوئیں میرا ٹرن. ہمیشہ واسطے عباس مولا حسین نال ایویں ٹردائی جی میں سردار نال نوکر. نوکر پچھوں ٹردائی. ادب حیا ہی ہے نا. کسی بزرگ دے کے ٹرنا ہن تو کچھ میرے خیال رواج ختم ہو گئے. جڑے نوجوان بیٹھو تھوڑے واسطے ادب ہے. یہ بھی ادب حیا دے خلاف ہے کسی بزرگ دے کے بھج پاؤنا، کسی بزرگ دے کے ٹرنا نہیں. یا تساں نہیں چاہوے کنا کوئی لائق نوکر کسی سردار دے کے ٹرتا بتاوے نہیں. اگے سردار پیچھے نوکر. نوکر ہمیشہ 2 قدم پیچھے رہتے ایویں. اور پوری زندگی جناب عباس حسین دی آنکھیں چک پا کے گل. اگر کوئی ذاکر پڑھدا بھی ہے تو بھول کے آدھے. ذاکر بھول سکتا ہے نا. نہ آنکھیں چک پا کے گل کی تھی، نہ لفظ کیوں استعمال کیتا حسین دے سامنے. حسین آکھوے رک ونج تے پوچھا ہوئے کیوں رک ونجا. شبیر دی زبان چو نکلے ہوئے لفظاں کو تقدیر سمجھے دا یہ عباس. کنا لفظ کیوں نہیں، برابر ہی کنا نہیں. چاہتا سی آج پہلا دن نے عباس حسین دے برابر. شبیر دے نال قدم با قدم، پہلا دوجا تریجے قدم تے گئے نا تے حسین رک گئے. عباس کدی نے میرے برابر ٹرا، آج غریب سمجھے. بطول دا پتر میں نوکر ہوں. فرمائے لگے تو برابر کنا نے ٹرا. عباس سر چکا کہا دے پہلے تے آج دے ٹرانی فرق ہے. میرا امامہ دے کیڑا فرق. عباس آدھے اگے ٹردہ ہم نوکر بن کے، نوکر دا کے پیچھے ٹرے، پیچھے ٹردہ ہم آج نوکر نہیں، آج زامن. زامن دا کے اگے ٹرے، محافظ اگے ٹر دے. اگے میں ٹر نہ سکتا جو بطول دا پترے. تو امام ہے تے میں نوکر ہاں. تیرے پاسے نال ٹردا پیا. فرمائے پاسے نال ٹرن دا مقصد سر جو کہا دے اس واسطے کہ متو کوئی بے غیرت گستاخی چا کرے، کوئی ہاتھ چاہے میں تھوڑی بہن کو کیڑا جواب دے سکتا. امام فرمائے اسے چیز دا خطرہ ہی یہ میرے برابر چلن دی یہ وجہ ہے کہ متو کوئی گستاخی کرے چاہ. عباس میری سونا یہ تو میرے برابر ہے، برابر نہیں تو میری کھنڈ پیچھے ہوئے، کھنڈ پیچھے نہیں تو گھر ہوئے، تو گھر ہوئے تے میں کائنات دے کسے کونے چ ہواں. عباس میں امام پیا تھا تیری زندگی چ میں نو کہیں کچھ نہیں آکھا. جنہاں کو لفظاں دی سمجھ آندی ہے وہ تو بولے چھوڑا. تیری زندگی چ میں کو کہیں کچھ نہیں آکھا. تیرے بعد وقت میں نو اسی مارنا ہے جائے پوری زندگی کسے نو نہ مارا اسی.
اور تیری غربت تو کیا قربان. جی بسم اللہ. میں لکھ واری صدقے دیکھیے. جی بسم اللہ. جتنے بندے وین کر کے روندے پے ہو. فرماتے ہیں عباس اس واسطے برابر ٹرے. ہاں مولا. عباس جتنے تیرے زندگی دے ساحل پہلے بھی نوکر سڑائی ہن بھی نوکر سڑے سے. جتنے زندگی دے ساحل بعد نوکر سڑے دا رس ہے. عباس برابر ٹرے اپنی مرضی نال کہ میں پیادا نوکر باتی سڑے سے اگی سڑے نے چند لمحہ واسطے نوکر. بھائی جان میرے پاس ویکھیں. میرے پاس ویکھیں. مجھے سنا نہیں جی. سنا نہیں تو میری سننا بیٹا. میں پڑھ رہی ہوں. ہاں تنگ نہ کر. مت سرکار سجاد بیٹھے ہوئے اکھیں تک پتہ نہیں ہے وسدے کیویں سے تے لٹے کیویں. دعا منگی کرو انشاءاللہ وسدا کوئی نہ اجڑے. جڑا وسدا بندہ اجڑ ونجے کو قدم قدم تے اپنا وسدا ویلا یاد آندا ہے. ایویں ہوندا ہے نا. جی بسم اللہ. جڑے بندے روندے پے ہو. عباس اگے نوکر سڑے نے وقت اس طرح سے. عباس میں ایو کو جانا چند لمحہ واسطے نوکر نہیں میرا بھیرا بن. مولا او کیویں سیدہ دے برابر اپنی مرضی تے ٹرے بھیرا بن کے میرے گل وچ باں پا. میرا ہے مدینے دا آخری دن. یہ مدینے والے دیکھ گنے جدوں میرا برابر ٹرندے ہیں کتنے سونے لگتے ہیں. جی بسم اللہ. دوئیں بھیرا گل وچ باں پا کے محمد دی ذریعے تے نالو گزرے. پتہ نہیں کیو جا سونا ویلا اسی. میں بھی جاتے حسین رکن. فرماندے نے عباس میں وعدہ کیتے کہ میں کلا امام دا وعدہ ہے تو اتنے رکو. میں پہلے آکھے عباس نہیں پوچھا کیوں رکا. عباس نے رکے. فرماندے نے اگر میرے تے مشکل وقت آیا تیری طاقت کوئی جاندا اس دروازے کوئی جاندا. یہ خیبر تو باری کوئی نہیں. تو اپنے دور دا علی ہے. یہ دروازہ تے کو روک نہیں سکتا. میں نعرے تکبیر رکھساں تو اندر آ ونجے. دروازہ تے کو نہیں روک سکتا. حسین اندر داخل تھے. کرسی پیش کی تھی. ولید ملعون سرکار بیٹھے. کیوں بلایا یاد بیعت میرے ہاتھ تے ہاتھ رکھ. اندھارا مکان ہے بس میرے ہاتھ تے ہاتھ رکھ. مدینے چ رہو ورنہ مدینہ چھوڑ. امام نے کیا کہ یاد ہاتھ میرے ہاتھ تے رکھ بیعت کر. امامی میں ہاتھ چاہے. فرمایا نے اس میرے ہاتھ نو عام سمجھائی. آدم تو لے کے میرے نانے محمد تک کل نبیاں دی محنت اس ہاتھ وچ کیویں دے سکدا. میرے بابے علی دی محنت میرے حسن میرا دی محنت. یہ ہاتھ تیرے ہاتھ تے کدی نہیں آ سکدا. سر کٹا سکدا ہاتھ نہیں. ان دی جرت نہیں جو سامنے چڑھ کے آکھے جو تلوار چلاؤ. ان دی جرت نہیں. وضو کرن دے بہانے مسے دے اشارہ کیتا. اشارہ کیتا تلواراں چمکیاں. حسین آکھے اللہ اکبر. شبیر آکھے اللہ اکبر. گیٹ ٹوٹے. عباس اندر داخل تھے. عباس کا چہرہ سرخے اکھا سرخے. عباس بکھرے شیر ابو آئے. حسین اپنے شیر کو آندہ ڈٹھائے. حسین کو ہر شے بھول گئی. چاچا سے کئی بندے آتے ہیں جو عباس کو جلال ہا شبیر سینے تے ہاتھ رکھے نا تے کئی قدم پیچھے ہٹنا پہ گئے. نہیں میں کو ممبر دی قسم ہے. غصے والے بندے کو کوئی مجبور چا کرے نا بھئی نہ لڑ. اندر دل کوئی تکلیف ہوندی ہے. مجبور تھی ونجے تو رون دے. نا حسین صرف ہکو جملہ آکے عباس کو. غصہ ہی ختم. آنسو آمن لگ گئے. جملہ کہڑے عباس یہ غصے نہ لندے رہے نا. مظلوم کربلا سامنے. عباس جی میں غریب ہوں. تلوار زمین تے سٹ کیا دے غریب نہ صدا میں جو تیرا نوکر. مولا حکم کر نہیں لڑنا نا. میں نہ لڑدا. بس گل مقامہ میں نہیں لڑدا. فرماندے عباس مدینہ امن دی جھائے. اتنا میری ماں دا حق
نہیں دیتا. اتنا میری ماں دا پاسا زخمی ہے, اتنا محسن شہید ہوئے. تلوار چاوڑی ہو گیا تو میرا بابا علی چاہے نہیں چاوڑی تلوار اتنا یہ امن دی چھائے. جڑے بندے میری گل سن دے پئے ہو سارے ہاشمی حسین دی گل سن کے چپ کر کے ولید آکے وطن چھوڑ, سیدہ دے چھوڑ دے سا. یہ گل سوکھی نہیں. کائنات دے مالک ولید بیٹھا دے وطن چھوڑ, حسین آکے وطن چھوڑ دے سا. یا دے ہون چھوڑ, حسین آتے آج ٹر ویسا. شبیر وعدہ کر کے ٹرے, گل مقامت وین شروع. اس جگہ تک جناب عبداللہ بیمار نے کتاب دے جملے ایمین جناب عبداللہ بیمار کدا تھے. اس جگہ تک دربار تو واپسی گیٹ تو بہر تک جناب عبداللہ ٹھیک ہے. جناب بیمار تھے حکی میں تھے. سارے ہاشمی جوان پیچھے اگو حسین. کوئی بندہ روب امامت دی وجہ تو حسین دے سامنے نہیں آتا تے پوچھدا بھی نہیں. جائیں پہلے پہلے جرت کی تھی نا پوچھن دی وہ جناب عبداللہ. سارے چپیں پیچھے روندے آندے. یہ جناب عبداللہ تیز قدم چاہ کے نا شبیر دے برابر یہ میں گل اچباؤں پاکے شبیر دے آنسو صاف کیتے سے. بطول دا پتر تو امام ہے, میں بھی تیرے چاچے دا پتر تے ہاں. میں کو دساؤ کیوں روندے وتے ہو؟ سیدہ دے وطن چھڑے نا. میں صدقے تھی وطن دا پوچھنا ہی مسافر کل پوچھ. میں کو مولا دی قسم ہے کچھ عرصے بعد بندہ وطن تے ونجے وطن دے درخت ہی پیارے لگ دیں. آوازاں دی مولا کہیں ونج رہے سیدہ دے میں ونج رہے میرے بھیراواں ونج رہے میرے بھتیجا ونج رہے میرے پترا ونج رہے. آوازاں دے کیڑے پتر میرا امام آدھے میرے اکبر ونج رہے. آوازاں دے ہاں مولا سونا جو بہویں دے بغیر تھوڑی نبدی نہیں. سیدہ دے میری سون صرف اکبر نہیں وڑنا وہ میرے اصغر ہی وڑنا. یا بے گالیوں جد اصغر دینا ہوں میں ہاتھ بن کیا دے اصغر تے سفر جوڑ نہیں. میرا امام دے جگر تے اترک میں نظاما اصغر دے مائی نال وڑنے. جن اصغر دی ماں دے نام دے مولا پردہ دار دے سفر. میرا امام دے میں تے کل سوا باز دی بھیڑ رکیئی نال وڑنے. جناب عبداللہ دی اکھاں زیادہ وسیع ہے. میرا امام دے جگر تے ہاتھ رکھتے کو میں دساوا میری بے اولاد بھیڑوں میں کلثوم ہی نال وڑنے. سیدہ دے میری اماں فضائی نال وڑنے. جناب عبداللہ روندے روندے مٹی تے جھڑ پے. میرا امام دے رو نہیں جگر سنبھال میں دساوا. آوازاں دے مولا حکم سیدہ دے رو نہیں صبر کر جتے اجازت دیتی میری بھیڑ زینب نال. جدہ زینب دا نام ہے مٹی تے جھڑ پہ آدھے آگئے میرے اجڑن دا زمانہ. میں کو چاچا لیا دا میری زینب کنال وجڑ دے وے. میرے حسین دا آخری سفر ہو سیا. شرم جے کو آوے نہ روے. جی بسم اللہ میں نو کرم الاکبر یکا پڑھیں زندگی آمین جڑے بندے روندے پہ ہو. اتنے تک جناب عبداللہ ٹھیک ہے. ایک جملہ سن کے بیمار کہیں ویلے سجے ڈھل بندے کہیں ویلے کھبے آسرہ لے کے گھر تک پہنچے. غیرت والے جناب عبداللہ اپنے گھر کے حسین اپنے دروازے تھے. دروازہ بند نہ دے رہا ہے. میں نے وہاں پوچھے دروازے تے کون ہے. دروازے دے اندر ویڑے تیری شام دی قیدن بھیڑا. دروازہ کھلے حسین اندر بی بی آدھے دسات کہیں ویڑے. حسین ساری تفصیل دسائیے. بی بی آدھے ساری تفصیل نہ پوچھ دی دسا میں نازل نہیں یا نہیں. سیادہ دے تیرے تو سوا تا میرا مشن ہی ادھورا ہے.
لیکن میں شریعت دبا دیا اگر چاچے جایا تو کوئی اجازت دے تا میں لے ویسا ورنہ میں مجبور ہوں بی بی آجے دساؤ تو اپو دربار اس کتنی دیر لگی میرا امام آدھے کم از کم 3 گھنٹے بی بی آجے تو جان دے میں کھڑو کے نماز اوکھی پڑھ دیا مسلح تک میں نو دائیاں لے آن دیے میں 3 گھنٹے تیرے انتظار واسطے کھڑی رہی ہوں بی بی آجے تے کو 3 گھنٹہ دنا آدھے چند منٹ تائیں کھڑو دعا کر شالا چاچے جایا اجازت چلے وے امام آدھے دعا پیا کرے نامے خالی ولی ہوئی بات پتر غیرت بی بی دنیا کے مٹی تے بہ گئی ہے جناب عبداللہ دی حالت کہیں ویلے سجے کہیں ویلے کھبے اکھی نہیں سامر دے بدل غیرت دھیاں کے بہ گئے رو کیا جن بابا تو ہی امیر پیو دا پترے لیکن غریب پیو دی دھی ساری مائی نہیں دیکھ مٹی تے رو دی بیٹھے جناب عبداللہ تے نکل مار کیا دن علی دی دی عباس جے دینے مٹی تے بی بی آجے چاچے جایا ساری مٹیاں تے باہر دی موسم جی بسم اللہ میں نو کر کیوں رو دیئے بی بی آجے میرا بھیرا سفر پہ میں دے رات میں بھیرا دے نال وجنا چاند لیا اجازت دے ہو سیادہ دے میں بیمارا میری تیمارداری کون کرے سی بی بی آجے چاچے جایا جے اجازت نہ ملی میں الیل امر پیو دی دیا وعدہ پئی کرے نہیں اولو حسین ویسی نو میرا جنازہ نال ویسی سیادہ دے نے رو نے اجازت آئی بی بی آجے تیرا بڑا احسان ہے سیدہ دے احسان نہیں میں اپنا وعدہ پورا پیا کرے گا جنم تیرا تے میرا عقد چاچے علی بڑھائی میرا ہاتھ نب کے میں نو علیدہ لے گئے میں کو کھانے عبداللہ بیا کچھ نہ منگدا جلا حسین وجہ میری دید اجازت دے لیکن ایوے نواج تو عام دینوں نے جعفر تیار دینوں ہے آوازہ دیا جو مانگ میں تے کنے جتنا زادرہ حسین لے وجہ اتنا تو لے وجہ جتنے نوکر تے نوکرانیاں حسین لے وجہ اتنے تو لے وجہ ایک ٹائم دا کھانا حسین دے وے دوجہ ٹائم دا کھانا تو دے وے بی بی آجے چاچے جایا ہے گلہ انہوں کو کھی دیل جنہ دے پہ کے غریب ہوئے بی بی آجے میرا باس جیوے میرا حسین جیوے میرا اکبر جیوے جی الحمدللہ سارے بندے وین کر کروں دے پہ ہو ہاں بسم اللہ جڑے بندے وین کر ہاتھ نہ جوڑو میں لکھواری آکھاں جتنے ماتمی تعداد آ رہے بیٹھے ہو کوشش کیجی کرو اپنی عبادت کو بچایا کرو کوئی سمجھ ہے میری گل دی ہاں ہاں اپنی عبادت کو بچایا کرو تو اپنی عبادت ازا میں نے کسے دی عبادت نہیں کسے کو دیکھ کے اپنی عبادت ضائع نہ کیتی کر جڑے بندے وہن کر کے روندے پے ہو میری گل سنائے میرے یقین ہے حاضر ناظر سمجھ کے پڑھندا دیاں مدینے والے موجود بھی ہیں تے سانو دیکھ بھی رہے غیرت والے رجل نے جناب عبداللہ سیدہ دے رو نہیں نالے جس علاقے چ ونجے اس علاقے میری جائیدادیں یمن ونجے میری جائیداد مصر ونجے میری جائیداد ایران ونجے میری جاگیر عراق ونجے میری جاگیر سیدہ دے دعا پیا کرنا شالا شام نہ ونجے اگر کنا قسمت شام گھن ونجی تو اتھی میری جاگیر بی بی آدھی یا شام لکھ دے سیدہ دے نہ لکھا چاچا جعفر تیار تیرے نام کرا کے گئی ہے جنے بندے وین کر کروں دے پے ہو سیدہ دے میرا دل پیا دے میرے گھروں کچھ چاہ بی بی آدھی ایک گواہ دی ضرورت سیدہ دے تیرا اپنا گھرے گواہ کیوں منگ دیئے دو دھیاں کو نال لے وانے نیاز بیگ دے شریف آسیوں دو دھیاں کو نال لا کے سین چر پئیے اتھائی ہے جتا پہ کی تبرکات علی صندوق پئی گئی صندوق کھولیے پہلے پہلے بھی چماؤ دی چادر چاہیے چادر چاہ کے چھڑ کے دیے گوار ہوئے تھوڑی نانی دا برکہ چاہیے دیا دو چولے چہنے عبداللہ دے کیا چاہیے آوازہ دے گواہ کل پوچھ دھیاں رو کیا جن بابا ہپ چادر تے دو چولے سیدہ دے چادر پردے واسطے چاہیے دعا پیا کرے نا شالا پچ پوی
چولے کیوں چینی بی بی آجے پتران دا پیار مجبور کرے سے چولے ہاں نالا کیا سو ہون تا ملو جوا میرے سونے بچڑے سیادہ دے جائن پاسے تو پہ ویندی چولے کم نہیں آوڑے پتر نال لے والے لیکن جیوے میں آکھاں میں قربانی دے بی بی آجے کیوے سیادہ دے وڈا میرے نا گڑاوے چھوٹا کلثوم دے نا دی اولاد کوئی نہیں آوازاں دے تیدا تا اکبرے تو اکبر دی ماں آوازاں دے چاچے جایا کری بڑی مہربانی یہ گلاں ہوندیاں پئیں جناب علی اکبر دروازے تے عقل مار کیا دے ماں میرا سلام ہوئی بچڑا میرا بھی سلام آوازاں دے بابے بھیجے پتہ کرو اجازت ملی ہے کہ پہنا جناب عبداللہ تلیاں ٹیک کے اٹھے نقل مار کیا دے نقبار ایک واری لگوانی میرے مولا حسین دے گیا ہاتھ جوڑ اوپاک نوکر پیادے میں اٹھی نہ سکتا منت لا میرے دروازے تے آؤ ایک واری میں نو ہاتھ چمڑے پیروں تے بوسا دے وڑنے اکبر آؤں کے پیغام دیتے آگے حسین تو رہے نال عباس تو رہے نال محمد رفیہ تو رہے رو دے آلے ٹر دے آلے انہوں جناب عبداللہ در گئے حتل مار کیا دے آن دی ماں میں کو سہارا دے آوازاں دے میرا سردار بیان دے میں سردار دے استقبال کرا جناب عبداللہ اٹھن تے وقت جھڑ پین حسین دے قدمہ تے ہاتھ رکھ گئے میرا امام دے روندہ میں نے دسیں دتے ہونے کیا اجازت نہیں دے دا آوازاں دے مولا تو میرا بھی مالک بھیڑ دا بھی مالک کائنات دا بھی تو مالک ہے بلایا میری واسطے میرے نال ایک وعدہ کرو میرا امام دے رسا کیڑا وعدہ آوازاں دے یہ وعدہ کرو جتنے گھنن آئے ہو اتنے پہنچاوانی آسو حسین کر کر کٹر پیروں کا دل میں نہیں ولنا میں کربلا دا شہید ماتم کرتے رہا جی بسم اللہ میں نہ کرم میں کوئی نہیں ولنا میں کربلا دا شہید آواز آدھی مولا کہ تسا نہیں ولنا وقت عباس کو بھیجو عباس دے ہاتھ رکھنا میرے امام آدھے میرے عباس دے بازو قلم ہوئے سن آواز آدھی اکبر کو بھیجو میرے امام آدھے نہیں میرے اکبر کو برچھی لگوے سی آواز آدھی مولا قاسم کو بھیجو سیادہ دے گھوڑے بھاجوے سن رات کیا دے مولا ہی جوجڑن پڑے دے ہو میرے امام ہی کواری سجے وقت کھبے دکھائے رو رو کیا دن کنگی ہے سجاد سیادہ دے بھاجا میرا قیدی بچڑا او تے شام بجڑے تے نروار جی جی بسم اللہ میں نو کروالا یہ تے شام بجڑے تو میرا قیدی پترے آوازاں دے لے بھی تو پہنچاون بھی تو آوے اتھائی کو کہنا پی آخری جملہ جڑے بندے وین کر کروں دے پہ ہو غیرت علیہ جناب عبداللہ رونے علی اکبر رونے عباس رونے حسین رونے سارے ترپین روندے روندے ہونا علی ابھی بھی اٹھئے عقل مار کیا دیا چاچے جایا تیری بڑی مہربانی غیرت علیہ ترپئیے او میری پردادار ماما تے بھیڑا جنہاں دیا دھیئن دعا پیا کرے نا عیسیٰ ملکے سلامت ہوئن ببا دی قسم کہنا ہوتی جو وحد رشتے ماں ہوتے دھیدہ میں کو مولا دی قسم 100 قدم تے ماوے دی پیوے دی نہیں بول دی جدہ ماں کو کچھ فاصلے تے ویندہ دیتے ایک پیو دے سجے سوتیے بھئی کھبے عبداللہ دے تسا پریشان ہو چلیے ونیوں میں ودانی بھیزا آواز آدھیا نا بابا ہی گلوں نے رو دیا ماں سکو گل نہیں لیا چلیے ٹیک کے اٹھے روکا دے دی کواری والا بی بی آدھی اپنے پتر گھنوانی میرا حسین روندہ کھڑے سیادہ دے پتران دی لوڑ نہیں میری اندھیاں دا کیڑا جرمے نہ کو گل نہیں لایا بی بی مٹی تجھن پئیے رات کیا دیا چاچے جایا اپنے گھر کھڑیئن بیہو دا سایہ بھی سارتے موجود ہے بی بی آدھی صدقے تھیوہ میں حسین دی دی کہندہ چالی دروازہ بان بیا تھی دے جڑی آجے کئی مرزر دے سڑ گرسا بیمار مر گئی ہے
فرما، آنسو قبول فرما، نیک حاجات پورے فرما، اور ترقی عطا فرما، ماتم حسین